دا وینه مینه سے بدن سے خاخش بدن سے اور کپڑوں سے بڑی بڑی قطریں دی دی سالموس کی گیا نہ کی گی درہمی بغلی صورت ہے چونی برابر دا گوتا سا دے دا کس مسا کاٹی گوتی کسی کٹی گی دا دغ برابر که دور وینه را جام شوا نبی علموزو سرا نکی گی کپڑاوی کیا بدنوی البتہ خزی والا کو مین سیز والا دے که غیوہ قطری برابر وی ہم خو وہ سوچ کا انداغ وینا مین سیز والا نا اوم وینا دے لوس والا دے بدن والا دے چی والا دے مود دیتا شرش دے درہمی بغلی یو ما چونی برابر وخی صحیح شو دا بیا مردے کی شرط نہ دے خزا دے مردے اگر سبزی پا کٹوی گوتے وی نشوالا کریلا دے ٹینڈی دیو چی دے اگر وینا اسی لگا گوتا خاخشوا ایوا کترا وینا ٹولا مردے چکے نجس صحیح آل دا بے درہمی بغلی شارتا نہ دے آل دا کہ ایوا کترا ویلی نبی ایتو اگر ٹولا مردے اسر شکی گی نجس کی گی صلی اللہ علیہ محمد والی محمد بولتے غوخ والا وینی سر وزونه بتلگی خو صرف دا دے وینه بترائینا وینه بباہر تا تکاوی حتی دا سر روژه کیا تا غوخ و بسائش شی معنی نشتو دے خو پشار دا سوینه دا سر تیرا نشی